ہے جائے ختم نبوت دا پایا آن کے سہرا ہے یاسین تے طہا دا یاسین تے طہا دا کینو لقب ملا کوئی نہیں نعرہ تکبیر نعرہ رسالت شان محمد مصطفیٰ عظمت محمد مصطفیٰ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ تکبیر خدا بنیا میرے آقا سوا کوئی نہیں اللہ دی قسم محبوب خدا بنیا میرے آقا سوا کوئی نہیں اللہ دی قسم امبر تو امبر تو مہک آلہ میرے سید پسینے دی امبر تو مہک آلہ میرے سید پسینے دی جائے پاسوں لگن آگا گلی مہک مدینے دی جائے پاسوں لگن آگا گلی مہک مدینے دی گولن دے کتے سینوں کوئی نہیں اللہ دی قسم محبوب خدا بنیا میرے آقا سوا کوئی نہیں اللہ دی قسم رہے آنگے ہنسی جگ دے میرے سید جیا کوئی نہیں اللہ دی قسم ماشاءاللہ
معراج دا ایک معراج دی شب آکے جبریل جگایا ہے معراج دی شب آکے جبریل جگایا ہے معراج دی شب آکے جبریل جگایا ہے عرشات جلو آقا میرے رب نے بلایا ہے عرشات جلو آقا میرے رب نے بلایا ہے دیدار کرن رب دا دیدار کرن رب دا دیدار کرن رب دا عرشاں تے گیا کوئی نہیں اللہ دی قسم دیدار کرن رب دا عرشاں تے گیا کوئی نہیں اللہ دی قسم محبوب خدا بنیا میرے آقا سوا کوئی نہیں اللہ دی قسم رہے آمرے ہنسی جگ دے میرے سید جیا کوئی نہیں اللہ دی قسم شیر بڑا توجہ کرا جنہ تک کیا حسن یوسف انہاں انگلیاں کٹایا ہم ہن یار میرے محبوب میں فرماوے کملی والا میں کو رب سے چن چن یار دیتے میرا ہر ہر یار ہے آلہ تے سردار نے سارے جنت دے بے شک خود ضامن اللہ تعالی جائے فرحت ودھ گھٹ گال کیتی ایمان اپنے کو گالا جنہ تکیا حسن یوسف انہاں انگلیاں کٹایا ہلے بیٹھے علاج تک بازی گین ویسے جنہ تکیا حسن یوسف انہاں انگلیاں کٹایا جنہ تکیا حسن یوسف انہاں انگلیاں کٹایا جنہ تکیا نبی میرا انہاں جانا لٹایا جنہ تکیا حسن یوسف انہاں انگلیاں کٹایا جنہ تکیا حسن نعرہ تکبیر نعرہ رسالت شان صحابہ عظمت صحابہ خلافت راشدہ نعرہ تکبیر جنہ تکیا حسن یوسف انہاں انگلیاں کٹایا جنہ تکیا نبی میرا انہاں جانا لٹایا بچ قدماں دے جو آیا بچ قدماں دے جو آیا بچ قدماں دے جو آیا پیچھے بل کے گیا کوئی نہیں اللہ دی قسم بچ قدماں دے جو آیا بچ قدماں دے جو آیا پیچھے بل کے گیا کوئی نہیں اللہ دی قسم رہے آنگے ہنسی جگ تے میرے سید جیا کوئی نہیں اللہ دی قسم محبوب خدا بنیا محبوب خدا بنیا میرے آقا سوا کوئی نہیں اللہ دی قسم محبوب خدا بنیا میرے آقا سوا کوئی نہیں اللہ دی قسم آخری
شیر مقتے دا میں فاقی بھی یاد رہے میں یہ نات ذریعہ نجات ہے اچھی آواز انہوں نے بے شک سارے واسطے جیڑی نات ذریعہ نجات ہے ساری جیڑی اپنی مالک ذات ہے وہ خالق کائنات ہے اچھی آواز میں مقتے دا شیر فرحت چیندے لئی رب نے تکمیل کی اندے چ دسنا چاہتا اپنے محبوب دی شان فرحت چاہتے لئی رب نے فرحت چاہتے لئی رب نے کائنات بنائی ہے فرحت چاہتے لئی رب نے کائنات بنائی ہے بات اپنے اپنا عقیدہ دسنا یہ جڑا شیر ہے یہ کوئی اتنا عام کر جڑا بندہ آدھ ہے نا بھئی استغفر اللہ لا حول ولا قوت الا باللہ